الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب اشرح لي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى إنما يريد الله ليذهب عنكم
أهل البيت ليطهركم تطهيرا. وقال النبي صلى الله عليه وسلم من أحبني فليحب هذين. سعادتاں وچ شمار ہوندے، سعادتاں وچ شمار ہوندے، عدالتاں وچ شمار ہوندے. علی تے بچیاں دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے، عدالتاں وچ شمار ہوندے، شرافتاں وچ شمار ہوندے. علی تے بچیاں دا ذکر کرنا عدالتاں وچ شمار ہوندے. زہرا پاکے علی بھی پاکے، حسن بھی پاکے، حسین پاکے، حسن بھی پاکے، حسین پاکے. علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندے. ہر قسم دی حمد و ثنا، وحدانیت، یکتائی، بڑائی، کبریائی، شہنشائی، خالق ارض و سما، رازق جن و انسان، الہ العالمین واسطے خاص جڑا تمام جہان دا پالن والا، داتا و دستگیر، مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنانے والا، غوث اعظم اور علی کل شیء قدیر، جڑا چاہے تے ایک قطرے نو سمندر بنا دے اور چاہے تے ایک یتیم نو کائنات دا سردار بنا دے. وہ سمیع البصیر ہے، خبیر العلیم ہے، فعال لما یرید. کروڑہاں درود و سلام آقا دو جہان، امام المرسلین، شفیع المذنبین، شافی معاشر، ہادی کائنات، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطہ کہ جنہ دی صورت بھی اعلیٰ، سیرت بھی اعلیٰ، ہستی بھی اعلیٰ، بستی بھی اعلیٰ، میرے پیغمبر دا حسن و جمال بھی اعلیٰ اور جلال و کمال بھی اعلیٰ. گرامی قدر حضرات، جس طرح کہ تسا احباب دے علم دے اندر ہے کہ اسلامی سال دا پہلا مہینہ ماہ محرم الحرام دا آغاز ہے اور اس مہینے دے شروع ہوندے ہیں ہر مسلمان دی زبان دے جگر گوشہ رسول فاطمہ دے نال علی المرتضیٰ دے بیٹے اور نبی پاک علیہ السلام دے نوازے دا تذکرہ شروع ہو جاتا ہے. ہر انسان اپنی زبان اندر، اپنے لہجے اندر، اپنی عقیدت دے اندر انہاں دے نال محبت دا اظہار کردا ہے. گرامی قدر حضرات، انہاں دا ذکر اس مہینے دے اندر کیوں بندے؟ کیونکہ انہاں نو اس مہینے دے اندر بڑی بے دردی دے نال شہید کیتا گیا اور نبی پاک علیہ السلام دے خاندان دے اور افراد نو بھی شہید کیتا گیا. لیکن میں جن احباب تک احباب دے سامنے آج تذکرہ کرنا ہی، انہاں نو نبی پاک علیہ السلام نے فرمایا سیدہ شباب اہل الجنہ، اے دو میں جنت دے نوجوانہ دے سردار نے. انہاں دا نام حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ ہوئے. حضرت حسن رضی اللہ تعالی عنہ 15 رمضان المبارک اور 3 ہجری نو دنیا عارضی دے اوپر تشریف لے کر کے آئے اور 47 سال دی عمر مبارک پا کر کے 28 صفر 50 ہجری دے اندر وفات پائی. حضرت حسن رضی اللہ تعالی عنہ کا نام حسن، کنیت ابو محمد اور لقب سبت الاکبر، یعنی نبی پاک علیہ السلام دے بڑے نواسے.
حضرت حسین رضی اللہ تعالی عنہ 5 شعبان اور 4 ہجری دنیا عارضی کے اوپر تشریف لے کر کے آئی اور 10 محرم الحرام 61 ہجری دے اندر وفات پائی اور 57 سال کی عمر پائی۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ کی کنیت ابو عبداللہ ہے اور لقب السبت الاصغر یعنی نبی پاک علیہ السلام دے چھوٹے نواز۔ گرامی قدر حضرات، آج انشاءاللہ انہاں کی سیرت کے بارے چند مختصر باتاں کراں گا۔ دعا کرو میں جو کچھ بیان کراں اللہ سمجھ کر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ امام المرسلین آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت لیطہرکم تطہیرا۔ اللہ نے ارشاد فرمایا کملی والیا، جی اللہ سونے ہو فرمایا سا پختہ ارادہ کر لیا میں اللہ جی کا دا ارادہ فرمایا لیذہب عنکم الرجس اہل البیت، فرمایا کملی والیا اسا تہاڈے گھر والیاں تو ہر قسم دی برائی نو دور کر دیتا وے، ہر قسم دی نجاست نو دور کر دیتا وے، ہر قسم دی برائی نو دور کر دیتا وے۔ آنا نوجوانائی دی کر کے سمجھ لینا اللہ تعالیٰ فرماندے پہنے فرمایا کملی والیا اسا تہاڈے گھر والے نو پاک کر چھڑیا وے، اسا تہاڈے گھر والے نو صاف کر دیتا وے۔ اللہ اکبر اللہ، آنا نوجوانائی دی کر کے تینوں دسنا چاہاں گا، انج کر کے تیرے سامنے بیان کرنا چاہاں گا۔ اللہ تعالیٰ فرماندے نے کملی والیا کوئی امیر آیا اسا انہوں برائی تو دور رہنے دا حکم دے چھڑیا وے، کوئی غریب آیا اسا انہوں برائی تو دور رہنے دا حکم دے چھڑیا وے، کوئی چنگا آیا اسا انہوں برائی تو دور رہنے دا حکم دے چھڑیا وے، کوئی نوجوان آیا اسا انہوں برائی تو دور رہنے دا حکم دے چھڑیا وے، کوئی بزرگ آئے تے اسا انہوں بھی برائی تو دور رہنے دا حکم دے چھڑیا وے، کوئی مولویت مفتیت امام یا محدث کوئی بھی آئے یا سانو گناہ تو دور رہنے دا حکم دے چھڑیا وے، لیکن نوجوانہ اللہ تعالیٰ دستے ہیں پہنے کملی والے جدو تیرے گھرانے دیاں باریاں آیاں، کملی والے جدو تیرے اہل بیت دیاں باریاں آیاں، کملی والے جدو امہات المؤمنین دیاں باریاں آیاں، کملی والے جدو ازواج مطہرات دیاں باریاں آیاں، کملی والے جدو معاشہ دیاں باریاں آیاں نے، ماں حفظہ دیاں باریاں آیاں نے، ماں ام کلثوم دیاں باریاں آیاں نے، ماں زینب دیاں باریاں آیاں نے، او کملی والیاں جدو تیریاں بیٹیاں دیاں باریاں آیاں نے، ماں سیدہ فاطمہ دیاں باریاں آیاں نے، سیدہ رقیہ دیاں باریاں آیاں نے، سیدہ زینب دیاں باریاں آیاں نے، کملی والے جدو علی المرتضیٰ دیاں باریاں آیاں نے، کملی والے جدو حسن و حسین دیاں باریاں آیاں نے، فرمایا کملی والیا اسا برائی نو حکم دے چھڑیا وے تیرے گھرانے دے نیڑے نہیں جانا، اسا برائی نو حکم دے چھڑیا وے میرے محبوب دے گھرانے دے نیڑے نہیں جانا۔ اللہ اکبر اللہ، آنو نوجوانا توجہ کرنا میں جڑی بات دسنا جانا، حضرت حسن و حسین کون حسن و حسین میرے نبی دے پھول حسن و حسین، وہ یارو آج دنیا دے پھول بیک کر کے بڑا راضی ہو جاندے ہو، دنیا دے پھول بیک کر کے بڑا مطمئن ہو جاندے ہو، دنیا دا حسن دیکھ کر کے فدا ہو جاندے ہو، آؤ ناج اپنے محبوب دے پھول دکھاواں، آؤ ناج حسن و حسین دے پھول دکھاواں۔ یارو جنہ والے تقیت اللہ تعالیٰ صحاب دے چھڑ دینے، یارو جنہ والے جنہ دے بارے نبی پاک نے فرمایا کہ حسن و حسین تے میرے جنتی شہداد دینے۔ اللہ اکبر اللہ،
لگیا یارو آؤ نا آج دنیا دے پھلاں دے مگر لگن والیا اللہ دی قسم اٹھا کر کے کہنا جیڑا انہاں پھلاں دے نال لگ جائے گا پھول تے 1400 سال پہلے دے پھول نے آج وجڑا انہاں دے خوشبو اندر رنگیا جائے گا جیڑے محلے دے اندروں گزر جائے گا جیڑی گلی دے اندروں گزر جائے گا اپنیاں خوشبواں لاندا چلا جائے گا اے میرے محبوب دے پھول نے جڑا انہاں دے رنگ اندر رنگیا جائے گا جتوں گزر جائے گا پتہ لگے گا حسینی جا رہا اللہ اکبر اللہ آنا تینوں دسا حسینی کنج بنے گا یار آج اپنے گرے بال پٹن دے نال تے کالے سوٹ پان دے نال حسینی نہیں بنیا جاندا اپنے آپ تے ظلم کرن دے نال حسینی نہیں بنیا جاندا آنا انہاں دی سیرت اپنانا انہاں دا عقیدہ بنانا جتھوں گزر جائے گا پتہ لگے گا حسینی جا رہا وے 5 وقت دا نمازی بن جا رب تو ڈرن والا بن جا انہاں دا عقیدہ بنا لے انہاں دا عقیدہ اپنا لے انہاں نو مشکل کشا نہ کیا کرنا یارو انہاں نے کربلا دے اندر اپنا سر کٹا لے لیکن علی المرتضیٰ نو مشکل کشا نہیں آکھیا انہاں جی عقیدہ بنا لے جتوں گزر جائیں گا تینوں حسینی کہنے لگ جان گے جتوں گزرے گا تینوں حسینی کہنے لگ جان گے لیکن گل کی انہاں دی سیرت بنانی پے گی انہاں دنال محبت کرنی پے گی انہاں دنال پیار کرنا پے گا اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام نے جنہاں نو اپنا پھولے آکھے نبی پاک جنہاں دنال محبتیں بڑیاں کر دینے میرے آقا انہاں دنال کتنا کو پیار کر دینے وے آقا جنہاں نال کر دے پیار حسن و حسین سونے نے جڑا جڑا پیار کر دو بول سبحان اللہ آقا جنہاں نال کر دے پیار حسن و حسین سونے نے جیڑے جنتاں دے نظردار حسن و حسین سونے نے پیدا ہوئے آقا خوشیاں مناندے نے پیدا ہوئے آقا خوشیاں مناندے نے میرے پھول ان آقا فرماندے نے او میرے پھول ان آقا فرماندے نے کیتا پیار دا انج اظہار حسن و حسین سونے نے آقا جنہاں نال کر دے پیار حسن و حسین سونے نے او جنہاں پیار سونے مدنی تو پایا ہے دونوں شکلوں بھی سونے نال مل دے او جنہاں پیار سونے مدنی تو پایا ہے انہاں تائیاں کلب بھی چسایا ہے انہاں تائیاں کلب بھی چسایا ہے کندے آقا دیتے ہوئے جو سوار حسن و حسین سونے نے آقا جنہاں نال کر دے پیار حسن و حسین سونے نے او جیڑے تک تک نانے نو نے کھیلے دے دو میں شکلوں بھی نانے نال مل دے او دو میں شکلوں بھی نانے نال مل دے ماں زاغرات بابا کرار حسن و حسین سونے نے اور رونے دھونے نال کچھ نہیں ملنا جے حسن و حسین دین مننی او جے حسن و حسین دین مننی آقا جنہاں نال کر دے پیار حسن و حسین سونے نے نانا ویرا جنیاں کھیا نہ کرنا اے بابی حسن و حسین نو من دے کوئی نہیں نانا جو نجن دی شہزادیاں دیاں محبتاں سننا میری زبان اندروں آنا میرا عقیدہ سننا جیڑا حسن و حسین دے نال پیار نہیں کردا اللہ دی قسم مومن نہیں ہو سکدا اللہ اکبر اللہ میرے محبوب نے کتنی کو محبتاں کیتیاں میرے محبوب نے کتنا کو پیار کیتا دنالنا اللہ اکبر اللہ ان کر کے نبی پاک علیہ السلام مسجد نبی دے اندر تشریف فرمانے ادھروں جناب والا جمعہ تا خطبہ دے رہے نے ادھروں حسن و حسین مسجد دے اندر آ گئے نے لال رنگ دا جبہ پائے جبہ بڑا کھلائے کدی ڈگ دینے پھر ٹوٹ دینے دے پیرہ دے اندر جاندے پھر ڈگ جاندے نے تے میرے محبوب نے تکلیف ویکھی نہیں گئی تے جا کر کے حسن و حسین اٹھا کر کے لے کر کے آ گئے نے او یارو میں تے کیا کرنا آوا میرے محبوب اے بھی کہہ سکتے سن جاؤ نا ابو بکر حسن و حسین نو لے کر کے آؤ نا جاؤ نا عمر تسا لے کر
کر کے آؤ نا، جاؤ نا عثمان تساں لے کر کے آؤ نا، جاؤ نا علی المرتضیٰ تساں لے کر کے آؤ نا، جاؤ نا میرے بلال تو لے کر کے آنا۔ لیکن نانا میرے محبوب نے کسے نو نہیں آکھیا تے میرے محبوب نے خطبہ چھڑ دیتا ہے تے جا کر کے انہاں نو اٹھا کر کے لے کر کے آ گئے نے۔ اللہ اکبر اللہ یارو اتنے نبی پاک فرماندے نے اللہ تعالیٰ نے صحیح فرمائے انما اموالکم و اولادکم فتنہ، بے شک تہاڈا مال تہاڈی اولاد تہاڈے واسطے فتنہ ہے۔ ویکھو نا میرے کولوں حسن حسین دی تکلیف برداشت نہیں کیتی گئی تے میں جمعہ چھڈ کر کے تے انہاں نوں چکن واسطے چلا گیا واں۔ اللہ کو اکبر، اتنا پیار اتنی محبت حسن و حسین دے نال میرے محبوب دی، اتنا پیار حسن و حسین دے نال میرے محبوب دا روایات دے اندر موجود ہے۔ میرے محبوب علیہ السلام نا جدوں بھی باہر جاندے نے تے حسن و حسین نو مل کر کے جاندے نے، اور جدوں بھی شہر دے اندر آندے نے جا کر کے حسن و حسین نو مل کر کے جاندے نے۔ ایک دن میرے محبوب باہروں آئے نے، آ کر کے تے بی بی فاطمہ دے گھر اندر گئے نے، فرماندے نے فاطمہ مینو حسنین کریم نظر نہیں آ رہے، فاطمہ مینو حسنین کریمین نظر نہیں آ رہے تے بی بی فاطمہ فرماندیاں نے کملی والے اپنے بابا دے نال کنویں تے گئے نے پانی بھرن واسطے۔ ادھروں میرے محبوب بھی چلے گئے نے، میرے محبوب انہاں دے پیچھے گئے نے تے جا کر کے حضرت علی المرتضیٰ پانی پہ بھرتے نے۔ ادھروں میرے محبوب دے حسن و حسین نا کھیلتے پہنے تے میرے محبوب نے تکیے تے میرے محبوب فرماندے نے علی میری گل سننا، میرے حسن و حسین دا دھیان رکھیا کرنا، میں بھی گوارا نہیں کردا دھوپ دی گرمی انہاں نوں ستاوے، میں بھی برداشت نہیں کر سکتا کہ میرے حسن و حسین نو دھوپ دی گرمی تنگ کر دے۔ اللہ اکبر اللہ یار تو گادا حسینی بنیا پھر نہیں اوے او تے 10 محرم والے دن بھوکے سن تے پیاسے سن، اج تو سبیلاں لائی بیٹھے نا میرے نبی دی سنت اپنانا، نور 10 محرم دا روزہ رکھیا کرنا۔ اللہ اکبر اللہ حسن و حسین کون حسن و حسین یارو میں تے کیا کرنا وا او جدا بابا انبیاء دا سردار ہے، والدہ جنت دی سردار ہے، بابا ولیاں دا سردار ہے، برات جناب والا حضرت حسن جنت دے نوجوانہ دے سردار نے تے حضرت حسین شہیدان دے سردار نے، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ شہداء دے سردار نے، آپ رضی اللہ تعالیٰ عنہ قتل کیتا گیا۔ اللہ اکبر اللہ جنت دے بارے میرے محبوب علیہ السلام نے فرمایا جڑا بندہ میرے نال محبت کر دے انہاں دے نال بھی محبت کر دے، جڑا بندہ میرے نال انہاں دے نال بغض رکھ دے وہ اے سمجھے کہ انہیں میرے نال بھی بغض رکھیا ہویا ہے۔ یار انہاں نال پیار کرنا تے ساڈے امام دا حصہ وے۔ اللہ اکبر اللہ میرے محبوب نے فرمایا ہے جڑا بندہ انہاں دے نال پیار کرے گا رب بھی انہاں دے نال پیار کرن لگ جائے گا۔ انہاں دے بارے اندر میرے محبوب علیہ السلام نا ایک دن اب جناب والا اپنی صحابے اپنی بیگم دے گھر اندر تشریف فرمانے، ادھروں جناب والا ادھروں حضرت فاطمہ آئیاں نے میرے محبوب نے اپنے پہلو دے اندر بٹھا لے، حضرت علی المرتضیٰ نے تے انہاں نوں اپنے پہلو دے اندر بٹھا لے، حضرت حسن و حسین آئے نے تے انہاں نوں اپنے کول بٹھا لے تے میرے محبوب نے انج کر کے ہاتھ اٹھا لینے تے فرماندے نے اللہم ہاؤلاء اہل بیتی، اللہ سونے انہاں نوں میرے اہل بیت اندر شامل فرما دے، اللہ سونے انہاں نوں میرے اہل بیت اندر شامل فرما دے۔ تے کئی بات لوگ کہتے ہیں بس ایک 4-5 اہل بیت نے، ازواج مطہرات اہل بیت نہیں، انہاں نوں سمجھانا ہے۔ ویسے تے موضوع بڑا لمبا ہے، مختصر جی بات کر کے بات ختم کراں گا۔ آج تساں ماشاءاللہ سارے سیانے بیٹھے ہو، تساں دے اندروں کسی دی شادی ہوئی ہے، اپنی زوجہ محترمہ اپنے گھر والے دے گئی ادھر تے تساں جاندے ہو لوگ پوچھنے کتھے چلنا ہے، آکھاں گے گھر والے نوں لین چلنا، اہل بیت نوں لین جا رہے ہاں، اس واسطے پہلے بیوی اہل بیت ہے پھر اودے بچے اہل بیت نے۔ جڑے بندے عقیدہ رکھتے ہیں کہ نا جی نا ازواج مطہرات اہل بیت نہیں بلکہ خالی نبی پاک دے بیٹے اور نواسے
اہل بیت نے انہاں دا عقیدہ غلط ہے، رد کرنا ہے اور انہاں نو اپنے ازواج مطہرات بھی اہل بیت اندر شامل ہیں۔ میری دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ سمجھ کر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوایا